نہ دا سکا بیٹا بھی کول بیٹھ کر کے بیمار پرسی نہیں کردا نفرت دی وجہ کر کے. اللہ اکبر اللہ. ایک تے بندے دی صحت دا نقصان ہے, دوسرا بندے دے اخلاق دا سب تو بڑا نقصان ہے. اللہ اکبر. کیونکہ عربی دے اندر شراب نو خمر کیا جاندا ہے. خمر کہندے نے اس چیز نو جڑی عقل نو ڈانپ لوے, جن دی وجہ تو بندے دی عقل تے پردہ پہ جائے. اللہ اکبر اللہ. جدو بندہ شراب دی غنودگی دے اندر ہوندے, شراب دے نشے دے اندر ہوندے, او بندے دی عقل جڑی ہے او بالکل ڈانپ دی ہوندی ہے شراب دے نشے نے. اللہ تے میرے پیغمبر نے کی فرمایا, میرے آقا فرماتے نے اذا لم تستحی فصنع ما شئت. فرمایا جدو کو بندہ ہوئی بے حیا جائے, جدو کو بندہ ہوئی بے عقل تے بے غیرت جائے, اللہ فصنع ما شئت. وہ دو او بندہ جو بھی کردا پھرے, ان ماں بیٹی دی تمیز نہیں رہندی, ان بہن تے بیوی دا امتیاز نہیں رہندا. اللہ اکبر اللہ. ویسے بھی حیوان اندر انسان اندر فرق تے کا عقل دائیے. حیوان کول بھی دو اکھاں نے, انسان کول بھی دو اکھاں نے. حیوان نو بھی رب نے دو کان عطا کیتے نے, انسان نو بھی رب نے دو کان عطا کیتے نے. حیوان نو رب نے زبان دیتی گے, انسان نو بھی رب نے زبان دیتی گے. او حیوان کیوں, اے انسان کیوں؟ او حیوان اس واسطے کو دے اندر عقل نہیں, اے انسان اس واسطے کے دے اندر عقل موجود ہے. اللہ تے جدو تیری عقل تے پردہ پہ گیا تے پھر بندہ نہیں, تو تے حیوان بن گیا. اللہ اکبر اللہ. کیوں تیری عقل تے پردہ گئے, عقل تے نشے دے اندر ڈپ چکی ہے. اللہ اکبر اللہ. اور اے بات حقیقت ہے, تسی سمجھدار لوگ تشریف فرماؤ. میں نہیں مندا کہ بندے نے شراب پیتی ہووے تے بندہ گالیاں زبان چوں نہ کڈے. میں نہیں مندا کہ بندے نے شراب پیتی ہووے, گالیاں کڈے تے گالیاں دے نتیجے دے اندر لڑائی نہ ہووے, جھگڑا نہ ہووے. جتھے شراب ہوئے گی اوتھے گندیاں گالیاں نکلن گیاں, جتھے گندیاں گالیاں نکلن گیاں اوتھے لڑائی بھی ضرور ہوئے گی. یہ بندے دے اخلاق دا سب تو بڑا نقصان ہے شراب پین دی وجہ تو. اس واسطے اللہ رب العزت نے فرمایا کل فیہما اسم کبیر. فرمایا شراب پین دے اندر انسان دا بڑا بڑا نقصان ہے. اس واسطے شراب دے قریب نہ جایا کرو. جدو اللہ دے قرآن دے حکم نازل فرمایا کائنات دے رب نے میرے پیغمبر دے سینے تے کچھ لوگاں شراب چھڑ دیتی. کچھ لوگ کہن لگ پہ نہیں ہجے کچھ لچک موجود ہے, ہجے کچھ نہ کچھ جناب دے اللہ اکبر لچک موجود ہے. کائنات دے رب نے پھر دوسرا حکم آسمانات نازل فرمایا, فرمایا یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکارا. فرمایا سنو کائنات والیو, دنیا والیو, امامدارو, ایسی حالت دے اندر جدو تہاڈے تے شراب دا نشہ چایا ہووے, جدو تہاڈی عقل درست نہ ہووے, ایسی حالت دے اندر نماز واسطے نہ آیا کرو. ایسی حالت دے اندر نماز دی صفوف اندر نہ آیا کرو. ایسی حالت دے اندر نماز تے اللہ دا ذکر نہ کریا کرو. کیوں جدو بندہ نماز پڑھ دے رب دی رحمت متوجہ ہوندی ہے بندے وال, تے جے بندے دی توجہ رب وال نہ ہووے, جے کائنات دے رب وال بندہ توجہ کر کے نماز نہ پڑھے تے ایسی نماز دا فائدہ ہی کوئی نہیں. نہ ہی کائنات دا رب انج دی نماز قبول کر دے جس نماز
اندر بندے دی توجہ رب ول نہ ہووے. اللہ اکبر. اللہ اس واسطے فرمایا ایسی حالت دے اندر نماز دے قریب تک نہ جایا کرو. زور ٹائم شراب پیتی ہے, اثر تک نشہ تے نہیں اترے گا, اثر دا نقصان ہوئے گا. اثر ٹائم پیتی ہے, مغرب تک نشہ نہیں اترے گا, مغرب دا نقصان ہوئے گا. اللہ اکبر. اللہ اے حکم نازل کھون تو بعد کچھ لوکاں ہور شراب کم کر دیتی, لیکن کچھ کہن لگ پہ ہجے بھی کچھ لچک موجود ہے. آسمان نہ رب نے پھر تیسرا حکم نازل فرمایا, آخری آرڈیننس کائنات دے رب نے نازل فرمایا. فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون. اللہ اکبر. اللہ فرمایا اے ایمان والو بے شک شراب ہے اور جوا, اللہ اکبر, فال پکنا اور بم سے. فرمایا اس سارے دے سارے کم کینے رجسن, فرمایا اس سارے دے سارے ناپاک کم نے, یعنی شراب پینا ناپاک کم نے. شراب پین والا بندہ جڑا کم کر دے, پلیتگی والا کم کر دے, ناپاک کم کر دے. اگے فرمایا من عمل شیطان, شراب پین والا بندہ رحمان دا بندہ نہیں ہوندا, شیطان دا بندہ ہویا کر دے. شراب پینا رحمان والیاں دا کم نہیں ہوندا, شیطان والیاں دا کم ہوندا. اللہ اکبر. اللہ شراب پین والا بندہ